اللہ رب العزت قرآن پاک عظیم کی تو بشی اللہ فرمائلی دی کہ کل اے پیغمبر ویتویا ان کنتم تحبون اللہ کچری تسے محبت کول غڑی دے اللہ سرا فاتبعونی تسے دے موت بدری وکی یحببکم اللہ پاک پہ تو سرا محبت وکو ویغفر لکم ذنوبکم او بے بخشی تسے گناہینا واللہ غفور الرحیم اللہ پاک بخشین قیدہ او میرا ذاتا اللہ رب العزت نبی علیہ السلام تا فرمائی کہ پیغمبران دا خپل امت تا دا خبر وکا کچیری دای مسر محبت کول غوڑی کہ میج دے اللہ سر محبت وکی نو پیغمبر دی امت تا دا خبر وکا کہ تسی دی موت بدری وکی یعنی دی مو پا خبر بندی مو پا سنت طریقہ بندی تسی دی مو پا لیار بندی لور شئی دی موت بدری وکی یحببکم اللہ پاک پہ تس سر محبت وکو اللہ وی کہ دے بے دی سر محبت وکا خود پیغمبر علیہ السلام تبدوری اللہ و شالی دو کہ پیغمبر دعوی تاویا کہ دے مو پلیا لڑ شئی امو اطاعت وکای دے مو عیدت منے دے پیغمبر علیہ السلام تبدوری آپ دعا کسما دو یعنی میج آغا تبدوری دی پیغمبر علیہ السلام کرائی شئی خود دعا صورتی ندی چاگا دعا صورتی نا میج پزانش رولی میج بھی دی پیغمبر علیہ السلام دی تبدوری ولا جوڑ شئی چیتا یو دی پیغمبر علیہ السلام تبدوری کے دو آدھے پیغمبر پا حدیث سے دو بیاد مویدت منے یو دی پیغمبر احادیث دی یو دی پیغمبر علیہ السلام سنت دی حدیث یہی دیتا کہ پیغمبر علیہ السلام سخبر بیان کریوی ایتا حدیث یہی او دے پیغمبر علیہ السلام پا دنیا سے ست طریقہ کری ہوئی سعادات یہ کرائی ہوئی ایتا سنت ہوئی نو نبی علیہ السلام طریقے پا سنت شیوی کاغا پا حدیث شیوی دا میش پا زنش رو علی نو میش بے دے پیغمبر سرا محبت شی او دے اللہ سر ما محبت جڑ شی دے مویدت منے میج آیا دے پیغمبر علیہ السلام طریقے دے نبی علیہ السلام سنت و عادت میش پزن شی رو وستری دی کنی دی رو وستری